جے اللہ دے پاک پیغمبر عالم الغیب ہوندے تا اللہ کیوں اپنے پیغمبر نو فرماوے حل اتاکا حدیث ضیف ابراہیم المکرمین، یہ اللہ کیوں فرماوے تا فرمایا ہے جو اللہ دے پاک پیغمبر عالم الغیب پردیاں دے حالات جانن والے کئی نہیں، اس واسطے اللہ نے انج کر کے خطاب کیتا ہے میرا پیغمبر تے کو تا پتہ کوئی نہیں، میں آپ تے کو دس چھڑینا ابراہیم پیغمبر دے مہماناں دا حال۔ جی اللہ سیاں کیا حال ہے؟ اللہ پاک فرماندے ہیں قرآن مقدس دے اندر ابراہیم علیہ السلام موجود ہیں، تشریف فرمائیں تے چند نوجوان آگا اذ دخلوا علیہ فقالوا سلاما، جڑے ویلے آئے تا انہاں آندیاں اللہ دے پیغمبر نو سلام کیتا ہے، وہ بشری لباس دے اندر آن پائے، بشری شکل و صورت دے اندر آن پائے، ویکھن دے اندر انسان تے نوجوان بچے لگ دے آن، جڑے ویلے اللہ دے پاک پیغمبر نے انہاں نو ڈٹھا ہے اللہ فرماندے ہیں قال سلام، اللہ دے پاک پیغمبر نے بھی انہوں نے سلام دا جواب دیتا ہے تے یا سلام دا جواب دیتا ہے تے فوراً چپ کر کے اٹھی کے گھر لگے گئے۔ ابراہیم علیہ السلام اے جڑے وڈے مہمان نوازن ابراہیم علیہ السلام کہ جب تک کوئی مہمان کوئی نہ ہوئے اللہ دے پیغمبر نو گھر دے اندر کلیاں کھانا کھاون دا مزہ تے ذوق ہی نہیں آندا۔ حضرت ابراہیم علیہ السلام اے جڑے مہمان نوازن اللہ دے پاک پیغمبر، کیونکہ جس بوئے دے اتے کوئی مہمان آندا ہے وہ اللہ دی رحمت بن کے آندا ہے، وہ کیا ہوتا ہے؟ اللہ دی رحمت بن کے آندا ہے، تو دی مہمان نوازی کرنی چاہیے۔ اللہ پاک رحمت بھیجے تے دی عزت قدر کرنی چاہیے کہ کوئی نہ بول شاباش کرنی چاہیے نا۔ اور اللہ دے پاک پیغمبر جلدی دے اندر لگے گئے، گھر دے اندر ایک چھوٹا جیاں بچھڑا آئی گابا جے کو دے ہو، چھوٹا جیاں گابا او بچھڑا کھلوتا جلدی جلدی انہوں ذبح چکیتا ہے، ذبح کر کے جلدی جلدی اللہ دے پاک پیغمبر نے دے چوڑے کٹ کے تے وڈے وڈے چمپل بنا کے گوشت جلدی دے اندر چپھونیا ہے گھر دے اندر، کیونکہ اللہ دے قرآن پاک دے اندر تو معلوم ہوتا ہے اللہ فرماندے ہیں فما لبث ان جاء بعجل حنیذ، جلدی دے اندر وہ بچھڑے دا گوشت پھنیا ہویا چاہ کے آ گئے، آ کے اللہ دے پاک پیغمبر نے انہاں دے اگے رکھیا ہے، جڑے ویلے اگے رکھیا اللہ دا قرآن آتا ہے وہ چپ کر کے بیٹھے رہ گئے۔ فقربہ الیہم، اللہ دے پاک پیغمبر اگو تے کریں دے ہیں مگر وہ تو انہیں بیٹھے ہیں، فقربہ الیہم اگو تے کریں دے اللہ دے پاک پیغمبر تے جڑے ویلے وہ انہیں بیٹھے، اللہ دے پاک پیغمبر نے فرمایا خیر تے وہ اللہ دے بدے ہو کھاندے کیوں نہیں وے، کیوں نہیں وے کھاندے، کیا ہے تو انہوں کھاندے کیوں نہیں وے؟ اللہ دے پاک پیغمبر نے جڑے ویلے ڈیٹھا ہے وہ چپ کر کے بیٹھے ہوئے تے کوئی گل نہیں کر دے۔ اللہ دا قرآن دے فَأَوْجَسَ مِنْهُمْ خِيفَةً، اللہ دے پاک پیغمبر دے دل دے اندر بشری تقاضے دے تحت تھوڑا جیاں خوف آنے لگ گئے کہ جڑے کھاندے نہیں پائے ہو سکتا ہے کوئی میرے دشمن تک آئی نہیں، کیونکہ اس زمانے دے دشمن دے اندر بھی اتنا غیرت ہوندی ہے، وہ بے غیرت کوئی نہ ہوندا کہ جس گھر دا نمک پانی کھا پی گیتا ہے او دے نال وات دشمنی ڈک دی، تے اج جڑے گھر جو نمک کھاندا ہے اسے نال غداری کردا ہے، یہ ہے کہ کوئی؟ مگر اے ویکھ لے اللہ دے پاک پیغمبر نو انج محسوس ہو جائے بے قرار ہو گئے، انہاں ڈٹھا ہے کہ اللہ دے پاک پیغمبر بے قرار ہوندے پے تے اگے کر دین تے آدن یار کھاندے کیوں نہیں وے؟ او آدن اللہ دے پاک پیغمبر جی ایک تا ڈرو کوئی نہ تے دعا اے ہے جو تساں جیڑا ہے کھانا گھننا ہو اساں تا کھاونا کیوں کدوں کھا کے آندے پے ہو؟ نہیں جی اساں تا
ورسلنا الی قوم لوط اساں تے اللہ دے بھیجے ہوئے فرشتے آئے تواڈے بھتریجے لوط پیغمبر دے علاقے دے اندر ویندے پے آئے مگر اللہ نے آکھیا ویندے تے پئے ہو ویندیاں میرے ابراہیم خلیل اللہ نو پتر دی خوشخبری دتی ونجائے فبشروہ بغلام حلیم اساں تو خوشخبری پتر دی دیون واسطے آئے تے فرشتے کھاون پیون تو پاک بشری تقاضے تے ضرورتاں تو پاک انہاں نوں کھاون دی ضرورت کوئی نہیں او انہاں چیزاں دی حاجت تے ضرورت تو پاک ہیں اور مسئلہ سمجھائے واقعہ سارا بیان کرنا مقصود کوئی نہیں ہے اور مسئلہ سمجھو مسئلہ یہ پیا ملدا ہے اتھے دیوار دے باہروں فرشتے بیٹھے تے چار دیواری دے اندر ابراہیم خلیل اللہ پائے اے اتو بشری لباس پاتے آ گئے انتہائی نوری مخلوق آ کے ملدے ہی پین سلام ہی کردے پین سلام کلام بھی ہوندا پیا ہے خیر و عافیت بھی ہوندی پئی ہے مگر سب کچھ دے باوجود اللہ دے پاک پیغمبر نو پتہ نہیں لگا جو یہ فرشتے ہیں یا بندے ہیں پتہ لگا ہے نہیں پتہ لگا جو انسان ہیں اے بشر ہیں یا نور ہیں اے نور دے بنی ہوئے نوری مخلوق ملائکہ ہیں یا بشر ہیں جے اللہ دے پاک پیغمبر نو پتہ ہوئے ہاتھ اب بچڑا زبتا یا کرے نا بھئی فرشتیاں نے تک کھاونا نہیں بچڑا ون کے ذبح کیتا ہے تو لہذا معلوم ہو یا اللہ دے پیغمبر نو پتہ لگا کوئی نہیں تے لہذا معلوم ہو گیا کہ جتھے پردہ آ ونجے اتھے پردے دے وچوں جانا والا کلا کون ہے ادو اللہ دے پاک پیغمبر نو پتہ نہیں لگا ادو فرشتیاں نو بھی پتہ نہیں لگا جو دیوار دے اندو ابراہیم علیہ السلام کیا پیا کریندا ہے جے انہاں نو بھی پتہ ہویا تو وہی آکھنا جناب بچڑا ذبح نہ کرو اساں تک کھاونا کائی نہیں انہاں نو بھی پتہ لگا بولو فرشتیاں نو دیوار دے اندر دی حالت دا پتہ نہیں لگا اللہ دے پاک پیغمبر نو انہاں دا جڑا بشری لباس پا کے آئے بیٹھے آن اس تو اندر نہیں پتہ لگا جو فرشتے ہیں یا بندے ہیں تے اے آدھا جناب میرے پیر صاحب نو پتہ لگ گیا ہے جو اج مرید دے گھر دال پکی ہے یا ساگ پکا ہے یا دیسی گھیو والا حلوہ تے سیویاں پکیاں یا کیڑی شے پکی ہے جناب پیر نو پتہ ہوندا ہے جناب ولی نو پتہ ہوندا ہے جناب فلانے دیاں ایڈیاں وڈیاں کرام جو غیب دیاں خبراں دیندا ہے پیر اتھو بہ کے مروڑی دیندا ہے تے جناب ادو انجو ویندا ہے اتھو بہ کے پیر صاحب ڈٹا چڈے وے تو مسجد نبوی چو کتے نو بھجیندا پیا ہوندا ہے وہ جناب انج پیا کردا ہے تے فلان پیا کردا ہے اتھے ویکھ لائے جو اللہ دے پاک پیغمبر جیندے جاگدے زندے پیغمبر نو پتہ نہیں لگا لہذا قرآن نال اپنا تعلق جوڑ تے اے معرفت پیدا کر پہچان پیدا کر کہ غیب تے پردیاں دے وچوں دے حالات جان تے سننا تے ادا علم رکھنا اے خاصہ تے صفت کلے کس دی ہے تے جے اللہ دی اے صفت کہیں ولی اچ منے سے کہیں پیر اچ منے سے کہیں پیغمبر تے نبی اچ والے سے تا اے کیا بن سی بولو اے شرک بن وجنا ہے کیونکہ اس ولی تے پیر فقیر نو اللہ دی صفت شریک کیتا ہے تے جیڑا شریک کرے وہ بن گیا مشرک کون مشرک بن گیا ہے کوئی ایک دلیل تا نہیں اللہ دا قرآن پاک